زندگی میں اس قدر بے چارگی اچھی نہیں، ہر قدم پر چارۂ تدبیر ہونا چاہیے۔ صاحب توقیر ہونے سے تو کچھ ملتا نہیں، آدمی کو صرف چمچہ گیر ہونا چاہیے۔ عزت بیگ ورگے گوجرانوالہ ڈویژن دے شہر گجرات آ کے جدوں سوہنی دے عاشق ہو گئے تے بادشاہیاں تے سرداریاں چھڈ کے تے مہیوال بننا پے گیا تے مجھاں چاردے رہے تے فقیر ہو گئے۔ لیکن اوہ جیہڑا میاں نواز شریف صاحب نوں آکھ رہیا سی نا کہ میں جناب تہاڈا بڑا ہی وڈا عاشق ہاں، مینوں اوہدے تے وی بڑا رشک آیا۔ تے حضور میاں نواز شریف صاحب دے اتے، انہاں دیاں کرامتاں دے اتے وی میں بڑا ہی خوش ہویا۔ میں کہیا، ایہہ پہلا عاشق ہے جیہڑا میاں صاحب دے عشق دے وچ فنا نہیں ہویا، تباہ نہیں ہویا، بھکھا نہیں مریا، بلکہ ایہدے اثاثے کروڑاں گنا ودھ گئے نیں۔ جنے عاشق ہوئے نیں، اوہ عرشوں فرش تے آ ڈگے نیں۔ تے میاں نواز شریف صاحب دی کرامت ویکھو بھئی انہاں دے جیہڑے جیہڑے عاشق ہوئے نیں، اوہ ککھوں عرش تے پہنچ گئے۔ انہاں دے دادا جی وی جیہڑے سن، انہاں دا وی ایہی میاں صاحب دے حضور نعرہ سی بھئی دال دلبرا رکھ لے مفت نوکر، نہیں طلب تنخواہ کجھ منگدا میں۔ او میریاں اکھیاں چاکر نیں تیریاں نیناں دیاں، تے ہاں نوکر تیرے انگ انگ دا میں۔ او دل چوں نکلے آواز کہ آ پیاریا، نہیں طلب کردا کجھ سنگ دا میں۔ تے اس دنیا دیاں خوشیاں میں نہیں منگدا، بھیک تیرے دیدار دی منگنا میں۔ لیکن دیکھو تسی ایہناں عظیم لوکاں دے عظیم حوصلے، بھئی جس قدر میاں صاحب دے حضور ترلے لئے، انہاں نوں فیر باہر آ کے ایہناں آپوں پوسٹ کیتا، یعنی لوکاں نوں دسیا کہ دیکھو انج ترلے لئی دے جے تے انج خوشامداں کری دیاں نیں تے انج ٹکٹاں لبھدیاں جے۔ خوشامد بڑے کام کی چیز ہے، زمانے میں آرام کی چیز ہے۔ خوشامد پہ کچھ خرچ آتا نہیں، خوشامد کے سودے میں گھاٹا نہیں۔ کہ میاں نواز شریف صاحب نوں، انہاں نوں ایہہ کہنا چاہیدا سی کہ یار، نہ ایہہ اسلام وچ روا ہے تے نہ انج تہانوں ٹکٹ ملنی ہے، تسی خوشامد کیوں کرن ڈئے او؟ کوئی گل سناؤ۔ او اپنے آپ نوں نواز لیگ دی ٹکٹ دے اہل ثابت کرو، تسی میریاں تعریفاں شروع کر تیاں۔ ایہہ کوئی صفت نہیں، کوئی قابلیت نہیں، کوئی اہلیت نہیں کہ اک بندہ صرف تہاڈی صفت ثنا کری جا رہیا ہے تے آہندا بھئی مینوں ٹکٹ دیو۔ میاں صاحب، کسے وڈے معیشت دان نے تہاڈے کولوں ٹکٹ بھاویں نہیں منگی، اوہنوں گھر جا کے ٹکٹ دیو تے اوہنوں آکھو آ کے پارلیمنٹ چ بیٹھ، ساڈے نال ملک دی معیشت نوں مستحکم کرن دے واسطے آ یار، ساڈے نال ہتھ پوا، پالیسیاں بنوا۔ او پاکستان نوں ترقی کر کے اگانہہ لے چلیے، پاکستان دے غریباں دے واسطے کوئی آسودگی، کوئی آسانی پیدا کریے۔ جے تساں سارا کچھ نواز لیگ دے ہی بندیاں نوں دینا ہے، نااہلاں نوں ہی دینا ہے، تے چھوٹے چھوٹے عہدے بڑے نیں، ایہناں نوں پرچا لیا جے۔ او حضور، قانون ساز اسمبلیاں دے وچ اہل بندے لیاؤ۔ پاکستان نوں خوشامدیاں دی ضرورت نہیں، چمچہ گیراں دی ضرورت نہیں۔ پاکستان نوں اجیہے قابل افراد دی ضرورت ہے جیہڑے پاکستان نوں پاکستان بنا دین اور پاک کر دین۔ اساں جو ووٹ پانا تے ساڈی مرضی دا بندہ کھلارو، کسے لائق آدمی نوں کھلارو، کسے اجیہے بندے نوں کھلارو جیہڑا ساڈی وی تے ساڈے پاکستان دی وی تقدیر بدلن دے وچ کوئی حصہ پائے۔ اجیہے بندے نوں نہ کھلارو جیہڑا صرف جناب دی خوشامد کرن دے وچ مہارت رکھدا ہے۔ پیارے ویکھن والیو، السلام علیکم ورحمۃ اللہ۔ پیاریو، اللہ پاک سچے صاحب دے حضور ساڈی بینتی ہے کہ اللہ پاک سچا سائیں تہانوں، سانوں تے ساڈے پیارے پاکستان نوں سدا شاد تے آباد رکھے تے پیارے نبی پاک دی کل امت نوں اپنی حفظ و امان دے وچ رکھے۔ پیاریو، فروری 2024 دے وچ ہون والے قومی انتخابات دے وچ حصہ لین والے گوجرانوالہ ڈویژن دے اجیہے امیدواران جیہڑے نواز لیگ دی ٹکٹ دے اتے قومی تے صوبائی اسمبلیاں دے انتخابات دے وچ حصہ لین دے خواہش مند نیں، نواز لیگ دی سلیکشن کمیٹی، پارلیمانی بورڈ نے اوہناں دے انٹرویوز لے لئے نیں۔ اوہ تمام امیدواران، جیسا کہ میں عرض کیتی، جیہڑے کہ خواہشمند نیں قومی تے صوبائی اسمبلی دے گوجرانوالہ ڈویژن دے حلقیاں دے وچ نواز لیگی ٹکٹ دے اتے الیکشن لڑن دے، اوہناں دے انٹرویوز ہوئے۔ پارلیمانی بورڈ دے سامنے روبرو اوہ سارے امیدواران پیش ہوئے۔ قیادت بورڈ دی پارٹی دے قائد جناب میاں محمد نواز شریف صاحب ہوراں خود کیتی۔ ہر الیکشن لڑن دے خواہشمند نوں موقع دتا گیا کہ اوہ نواز لیگ دی ٹکٹ دے اتے الیکشن لڑن دا کیوں خواہشمند اے، اوہ کس طرح اہل اے نواز لیگ دی ٹکٹ دا، ایہدے بارے چ اوہ اپنا کھل کے اپنی رائے دا اظہار کرے، اپنا تعارف کروائے، پارٹی واسطے اپنیاں خدمات دسے۔ پیاریو، بعض تے امیدواران نے اپنے آپ نوں نواز لیگ دی ٹکٹ دا اہل ثابت کرن دے واسطے بڑے باوقار انداز دے وچ اپنا شخصی تعارف وی کروایا، اپنیاں خدمات پارٹی واسطے، اپنے اہل حلقہ دے واسطے اوہ وی قائدین دے سامنے رکھیاں، اوہناں دے حضور گنوائیاں۔ تے پیاریو، کجھ اکا دکا اجیہے امیدواران وی، اجیہے الیکشن لڑن دے چاہیوان وی پارٹی قیادت دے سامنے پیش ہوئے، جنہاں الف توں لے کے یے تک صرف قائد جناب میاں محمد نواز شریف صاحب دی خوشامد تے چمچہ گیری تے بٹرنگ تے مسکہ بازی دے اتے ہی زور دتی رکھیا۔ اوہناں اپنی کل قابلیت تے کل اہلیت ایہہ ہی دسی کہ جناب میاں صاحب، اسیں تہاڈے بہت وڈے چمچے آں، اسیں تہاڈے بہت وڈے خوشامدی آں۔ تہاڈی چاپلوسی کرن دے وچ ساڈا ثانی کوئی نہیں، ساڈا جوڑ ہی کوئی نہیں تہاڈی ٹیسی کرن وچ۔ اوہناں بالکل نہیں دسیا کہ نواز لیگ دی ٹکٹ دے اتے منتخب ہو کے اوہناں اپنے حلقے دے عوام واسطے کی کی کیتا، پارٹی دی نیک نامی تے نیک شہرت دے وچ اضافے دے واسطے اوہناں کی کجھ کیتا۔ بالکل نہیں۔ اوہناں اپنا شخصی تعارف وی کرانا مناسب نہیں سمجھیا۔ اوہناں بالکل نہیں میاں محمد نواز شریف صاحب نوں تے دیگر قائدین نوں ایہہ دسیا کہ اوہ آپ کون نیں، اوہناں دے والد گرامی کون سن، اوہناں دی تعلیم کی اے، اوہناں the plan کی اے اپنے حلقے دی عوام دی خدمت دے حوالے نال تے پارٹی دی نیک شہرت دے وچ اضافہ کرن دے حوالے نال اوہناں دے کول کوئی ایجنڈا ہے کہ نہیں ہے؟ اوہ کس طرح پیارے پاکستان دی خدمت کرن گے جدوں عوام اوہناں نوں منتخب کر لوے گی تے آخر اوہناں جا کے اسمبلیاں چ فیر بہنا اے تے اسمبلیاں دے وچ صرف اپنی تن سازی واسطے تے جا کے نہیں نا بہنا۔ اوتھے جا کے ملک و قوم دی تقدیر بدلنی اے تے اوہدے واسطے اوہناں دے کول کی ایجنڈا اے؟ اوہناں کچھ نہیں دسیا۔ اوہناں صرف ایہی دسیا کہ میاں صاحب، الف توں لے کے یے تک اسیں تہاڈے خادم آں، اور خادم اعلیٰ نہیں، خادم ادنیٰ وی آں۔ کجھ اجیہے پیارے امیدواران وی حضور میاں صاحب دی جناب وچ پیش ہوئے، جنہاں آکھیا جی میرا اکو ہی تعارف اے کہ میں تہاڈے عشق چ مبتلا واں۔ پیاریو، جدوں اوہ امیدوار جیہڑا اپنے آپ نوں میاں محمد نواز شریف صاحب، قائد نواز لیگ دا بڑا وڈا عاشق کلیم کر رہیا سی، جیہڑا ایہہ دعویٰ کر رہیا سی کہ حضور، میں تہاڈے عشق چ فلانی تاریخ دا تے فلانے سن دا مبتلا واں۔ اوہ جدوں اپنا عشق پیا جتاندا سی تے مینوں عاشقاں دیاں روایات یاد آ گئیاں۔ صاحبو، کسے پنجابی دے شاعر لکھیا سی کہ عین عشق جنہاں دے پیش پے جاندا، سب ول کڈھا کے چھڈدا اے۔ ایہہ تے بادشاہاں دے وی پتراں نوں ٹھوٹھا ہتھ چ پھڑا کے چھڈدا اے۔ یعنی اساں عشق دے وچ ہمیشہ ایہی ویکھیا اے، جنی ساڈی حیاتی لنگھی اے۔ پیاریو، اساں ایہی ویکھیا اپنے آلے دوالے، سجے کھبے، جے کسے عشق کر لیا، اوہدا ککھ نہیں رہیا۔ نہ اوہدی عزت رہی اے، نہ اوہدا کوئی مال دولت رہی اے۔ عزت بیگ ورگے گوجرانوالہ ڈویژن دے شہر گجرات آ کے جدوں سوہنی دے عاشق ہو گئے تے بادشاہیاں تے سرداریاں چھڈ کے تے مہیوال بننا پے گیا تے مجھاں چاردے رہے تے فقیر ہو گئے۔ لیکن اوہ جیہڑا میاں نواز شریف صاحب نوں آکھ رہیا سی نا کہ میں جناب تہاڈا بڑا ہی وڈا عاشق ہاں، مینوں اوہدے تے وی بڑا رشک آیا تے حضور میاں نواز شریف صاحب دے اتے، اوہناں دیاں کرامتاں دے اتے وی میں بڑا ہی خوش ہویا۔ میں کہیا، ایہہ پہلا عاشق اے جیہڑا میاں صاحب دے عشق دے وچ فنا نہیں ہویا، تباہ نہیں ہویا، بھکھا نہیں مریا، بلکہ ایہدے اثاثے کروڑاں گنا ودھ گئے نیں۔ جنے عاشق ہوئے نیں، اوہ عرشوں فرش تے آ ڈگے نیں۔ تے میاں نواز شریف صاحب دی کرامت ویکھو بھئی اوہناں دے جیہڑے جیہڑے عاشق ہوئے نیں، اوہ ککھوں عرش تے پہنچ گئے نیں۔ مالی حوالے نال ویکھ لوو، دنیاوی حوالے نال ویکھ لوو، ککھوں لکھ ہو گئے نیں، بلکہ کروڑ ہو گئے نیں۔ پیاریو، عوام دے وچ اوہناں دی کی عزت توقیر اے، ایہنوں چھڈو تسی۔ اوہناں دی ذاتی کی کوالٹی تے قابلیت تے کی خصوصیت تے کی صفت صفات نیں، ایہہ وی چھڈو تسی۔ اوہناں نوں پہلی واری توں لے کے ہن تک وی جے ایتکی وی ٹکٹ ملنی اے تے صرف اوہناں دی خوشامد تے ملنی اے۔ اک ہور بڑے ہی پیارے تے بڑے ہی محترم تے بڑے لاڈلے تے لڈکے MNA دے امیدوار، اوہناں وی حضور میاں محمد نواز شریف صاحب نوں اپنیاں قابلیتاں تے اپنیاں خدمات جتاؤندیاں ہویاں ایتھوں تکر کہہ دتا کہ میرے دادا جی توں لے کے اج تکر اسی میاں صاحب تہاڈے بے دام غلام آں۔ اوہناں دے دادا جی وی جیہڑے سن، اوہناں دا وی ایہی میاں صاحب دے حضور نعرہ سی بھئی دال دلبرا رکھ لے مفت نوکر، نہیں طلب تنخواہ کجھ منگدا میں۔ او میریاں اکھیاں چاکر نیں تیریاں نیناں دیاں، تے ہاں نوکر تیرے انگ انگ دا میں۔ او دل چوں نکلے آواز کہ آ پیاریا، نہیں طلب کردا کجھ سنگ دا میں۔ تے اس دنیا دیاں خوشیاں میں نہیں منگدا، بھیک تیرے دیدار دی منگنا میں۔ تے اگوں پوترا صاحب جیہڑے نیں، اوہ الیکشن لڑن دے جیہڑے خواہشمند نیں MNA دی سیٹ تے، اوہناں میاں صاحب نوں اپنی سب توں پہلی قابلیت ایہہ دسی کہ جناب، تیسری پشت ہے آپ کی مداحی میں، یعنی کہ ہن تیجی پیڑھی اے میرے حضور، اسی تہاڈے ثنا گو ہاں، تہاڈی صفت ثنا کرن والے ہاں۔ پیاریو، ایہہ جیہڑے ساڈے گوجرانوالے دے کجھ اک دو ترے جیہے امیدوار جنہاں اپنی قابلیت بیان کرن دی بجائے، ٹکٹ دے واسطے اپنے آپ نوں اہل ثابت کرن دی بجائے صرف حضور میاں صاحب دی خوشامد دے اتے ہی پورا زور تے ٹل لایا۔ اوہناں دیاں گلاں باتاں فیر بعد وچ جدوں اساں سوشل میڈیا تے ویکھیاں، کیونکہ اوہناں خود اپنیاں پوسٹاں چڑھائیاں۔ ویکھو اللہ دی شان، حالانکہ کوئی باعزت آدمی کتے جا کے تے کسے دے جے پیراں نوں ہتھ لا کے، کدھرے للاں لے کے، کتے ترلے منت کر کے، ضمیر ہولا کر کے تے کسے دے پیریں پے کے آوے تے اوہ آ کے کسے نوں باہر نہیں دسدا کہ میں اندر کنیاں کو منتاں تے ترلے کر کے تے جان بخشی کرا کے آیا۔ لیکن دیکھو تسی ایہناں عظیم لوکاں دے عظیم حوصلے، بھئی جس قدر میاں صاحب دے حضور ترلے لئے، اوہناں نوں فیر باہر آ کے ایہناں آپوں پوسٹ کیتا، یعنی لوکاں نوں دسیا کہ دیکھو انج ترلے لئی دے جے تے انج خوشامداں کری دیاں نیں تے انج ٹکٹاں لبھدیاں جے۔ ایہہ وی ایہناں لوکاں نوں دسیا۔ اوہ مینوں اک سکھ دا واقعہ یاد آ گیا۔ اوہ ساڈے وانگوں گناہگار، بدکار جیہا وچارا بندہ سی تے اوہنوں کسے جرم وچ پولیس نے پھڑ لیا تے تھانے جا کے تے اوہنوں بڑا ہی پھنڈیا۔ اوہدا بھرا، اک یار دوست تے اک اوہدا بھرا مگر اوہدے تھانے گئے اوہدا پتہ لین، تے پولیس والیاں اوہناں نوں باہر تھانے دے ویہڑے چ بہا چھڈیا تے اندر اس غریب نوں لتر پین ڈئے سن، مجرم نوں، تے زور زور دی ٹھا ٹھا دیاں آوازاں پئیاں آؤندیاں ہن۔ تے جدوں اوہ سکھ باہر آیا تے اوہدے سجناں نے پچھیا، یار دوست نے، بھرا نے پچھیا بھئی ہرنام سیاں، اندروں آوازاں بڑیاں پئیاں آؤندیاں ہن، کی پیا ہوندا سی؟ تے اوہ مجرم ہو کے، چور ڈکیت ہو کے وی غیرت مند ہے سی سکھ۔ اوہ آکھیا ایویں، اس آکھیا بھئی تھانیدار، اوہ کتاباں شتاباں روزنامچے پیا جھاڑدا سی، صفائی پئے ہوندے۔ اوہنے ایہہ نہیں دسیا بھئی مینوں لتر پین ڈئے سن۔ تے ایتھے ویکھو تسی کڈے کڈے ساڈے عظیم امیدواران نیں کہ اوہناں نے جس قدر ترلے کیتے، للاں لئیاں، حضور میاں صاحب دی خدمت عالیہ دے وچ جا کے اوہ ساریاں بینتیاں، اپنے ترلے، اپنیاں منتاں، اپنیاں للاں اوہناں خود پوسٹ کر دتیاں کہ لو جی دیکھو جی، کس قدر شاعرانہ انداز وچ اسی جا کے حضور میاں صاحب دی خدمت عالیہ دے وچ ٹکٹ دی بھیک منگی اے۔ پیاریو، اردو دے کسے شاعر نے لکھیا سی کہ خوشامد بڑے کام کی چیز ہے، خوشامد بڑے کام کی چیز ہے، زمانے میں آرام کی چیز ہے۔ خوشامد پہ کچھ خرچ آتا نہیں، خوشامد کے سودے میں گھاٹا نہیں۔ تے پیاریو، ایہناں ہی خوشامدی امیدواران دے ترلے تے منتاں تے واسطے مدنظر رکھدیاں ہویاں اک ہور بڑا پیارا اک شاعر دا شعر میں تہانوں سنانا۔ اوہ شاعر لکھدا اے، زندگی میں اس قدر بے چارگی اچھی نہیں، زندگی میں اس قدر بے چارگی اچھی نہیں، ہر قدم پر چارۂ تدبیر ہونا چاہیے۔ صاحب توقیر ہونے سے تو کچھ ملتا نہیں، آدمی کو صرف چمچہ گیر ہونا چاہیے۔ پیارے ویکھن والیو، نواز لیگ دے قائد جناب میاں محمد نواز شریف صاحب الحمدللہ ایتکی چوتھی واری وزیراعظم پاکستان بنن دے واسطے جا رہے نیں۔ اگرچہ ہالاں کجھ قانونی موشگافیاں راہ دے وچ حائل نیں، لیکن جاپدا اس طرح ہی اے جس طرح ساریاں ہواواں تے فضاواں اوہناں دی حمایت دے وچ چل رہیاں نیں، جاپدا اس طرح ہی اے کہ اوہ ہرڈلز وی، اوہ رکاوٹاں وی دور ہو جان گیاں۔ تے ماشاءاللہ اوہناں دا ہن کافی تجربہ وی ہو چکیا اے سیاست دا۔ اوہ منجھے ہوئے سیاستدان نیں ایس ویلے۔ آکھنا میں ایہہ چاہنا کہ اوہ وی بخوبی سمجھدے نیں، بخوبی جاندے نیں کہ خوشامد کرن والا بندہ جیہڑا اے، سب توں پہلے تے اوہ خود غرض ہوندا اے، کیونکہ اوہ اپنے کسے مطلب دے واسطے، اپنی کسے غرض نوں پورا کرن دے واسطے کسے دی خوشامد کر رہیا ہوندا اے۔ یعنی اوہ اک مطلب برار اور اک خود غرض آدمی ہوندا اے، اک مطلب پرست آدمی ہوندا اے جیہڑا کسے دی خوشامد کردا اے۔ جدوں کسے نال کوئی مطلب ہی نہ ہووے، جدوں کسے کولوں کوئی خیر ہی نہیں منگنی اساں، تے اسی کاہدے لئی جا کے اوہدے بوہے تے کھلو کے تے اوہدیاں صفتاں ثناواں کرنیاں نیں؟ یقیناً خوشامدی جیہڑا اے، اوہ خود غرض اور اپنے مطلب دے واسطے سارا کجھ کر رہیا ہوندا اے۔ دوجی پیاریو عظیم گل جیہڑی دانشوراں دسی اے، اوہ ایہہ وے کہ خوشامد کرن والا جیہڑا بندہ اے، اوہ جیہدی خوشامد کر رہیا ہوندا اے، اوہنوں اوہ نخوت تے غرور دے وچ مبتلا کر دیندا اے۔ اوہدا خیر خواہ نہیں ہوندا۔ خوشامدی جیہدی خوشامد کر رہیا ہوندا اے، جیہدی تعریف کر رہیا ہوندا اے، جیہدی صفت ثنا کر رہیا ہوندا اے، جیہدی چمچہ گیری کر رہیا ہوندا اے، جیہدی چاپلوسی کر رہیا ہوندا اے، پیاریو، اوہ اوہدا سجن نہیں ہوندا۔ اوہ تے اوہنوں مغرور بنا رہیا ہوندا اے، اوہ اوہنوں ٹمنے تے چاڑھ رہیا ہوندا اے، اوہنوں انسان نہیں رہن دیندا، اوہدے اندر رعونت پیدا کر رہیا ہوندا اے۔ اس واسطے اوہ اوہدا ساتھی نہیں ہوندا۔ پیارے نبی پاک سچے صاحب نے خوشامد توں حد درجہ نفرت فرمائی۔ پیارے نبی پاک سچے صاحب نے سنیا اک شخص کسے دوسرے دی مبالغہ آرائی تے مبالغہ آمیزی کر کے تعریف کر رہیا سی۔ تے پیارے نبی پاک سچے صاحب فرمایا، توں اوہنوں تباہ کر چھڈیا، جیہدی توں تعریف کر رہیا توں اوہنوں تباہ کر چھڈیا۔ اک ہور جگہ تے اسے طرح دی پاک حدیث ملدی اے کہ اک شخص کسے دی حدوں ودھ تعریف کری جا رہیا سی تے آقا پیارے نبی پاک سچے صاحب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وازواجہ وبارک وسلم، ساڈی سچی سرکار فرمایا، اوئے توں اوہنوں تباہ کر چھڈیا جیہدی توں تعریف کر رہیا۔ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ بارے اک گل مشہور اے کہ اک شخص آپ دی بہت زیادہ تعریف کر رہیا سی تے حضرت مقداد رضی اللہ تعالیٰ عنہ کول پئے ویہندے سن۔ آپ نے اٹھے تے مٹھی بھر خاک، مٹی چک کے نا، اک مٹھ مٹی دی تے اوہدے منہ وچ تن چھڈی، خوشامدی دے۔ تے آکھیا کہ پیارے نبی پاک نے آکھیا کہ جو کسی کی بے جا خوشامد اور تعریف کرتا ہے، اس کے منہ میں خاک ٹھونس دو، خاک آلود کر دیو اوہدا منہ۔ پیاریو، سب تعریفاں تے سچے سائیں دے واسطے نیں۔ قرآن پاک آسمانی، لافانی، روحانی، یزدانی، لاثانی کتاب، فرقان حمید، قرآن مجید شروع ہی ہوندا اے پہلی سورت فاتحہ، تے پہلا لفظ کی اے کہ الحمدللہ رب العالمین۔ ہاں، تمام تعریفاں اللہ پاک دے واسطے۔ اس واسطے اللہ پاک دے جیہڑے سچے، اللہ پاک دے پیار کرن والے، اللہ پاک دے نیک عبد جیہڑے نیں، اوہ کدی وی اپنی بے جا تعریف دے اتے کسے دی حوصلہ افزائی نہیں کردے، بلکہ اوہ خوشامدی دی دل شکنی کردے نیں، اوہدا منہ بھندے نیں۔ میاں محمد نواز شریف صاحب دا خانوادہ بڑا اسلامی خاندان اے۔ اک ادھی واری اوہناں دی حضوری چ سانوں وی جان دا شرف ملیا۔ عین اذان دے ٹائم جاتی عمراء چ باقاعدہ نماز ہوندی اے، صفاں وچھ جاندیاں نیں، نماز پڑھدے نیں سارے۔ اساں وی اوتھے نماز ادا کیتی اوہناں دے نال۔ سو اجیہا گھرانہ جیہدے وچ اسلامی تعلیمات دا گوڑھا اثر اے، اوہدے اک فرد بلکہ ایس ویلے موجودہ شریف فیملی دے گھرانے دے قائد، نواز لیگ دے قائد تے ہے ای نیں، جناب میاں محمد نواز شریف صاحب نوں ایہو جیہے خوشامدیاں نوں منہ تے ای کہنا چاہیدا سی، اسیں اک پاکستان دے شہری تے اک پاکستان دے ووٹر ہون دے ناطے ایہہ گلاں پئے کرنے آں کہ میاں نواز شریف صاحب نوں، اوہناں نوں ایہہ کہنا چاہیدا سی کہ یار، نہ ایہہ اسلام وچ روا اے تے نہ انج تہانوں ٹکٹ ملنی اے، تسیں خوشامد کیوں کرن ڈئے او؟ کوئی گل سناؤ۔ او اپنے آپ نوں نواز لیگ دی ٹکٹ دے اہل ثابت کرو، تسیں میریاں تعریفاں شروع کر تیاں۔ لیکن مصلحتاً با اخلاق آدمی نیں میاں نواز شریف صاحب، ہو سکدا اے اوہناں آکھیا ہووے کہ میں کی ہن برسر اجلاس ایہناں نوں ایتھے ہٹکاں، موڑاں، ٹوکاں، ایہہ وی اک بدتہذیبی دی شکل ہو جاندی اے نا۔ تے میاں صاحب مہذب تے ہے نیں، اوہناں کدی گال دا جواب وی گال چ نہیں دتا تے خوشامد تے اپنیاں تعریفاں دا جواب اوہ کس طرح کسے دی دل شکنی کر کے دے سکدے ہن؟ مصلحتاً ہو سکدا چپ کر گئے ہون، لیکن اسیں ایہہ ساریاں گلاں کر کے ایہہ صرف دسنا چاہنے آں کہ حضور میاں صاحب، ایہہ کوئی صفت نہیں، کوئی قابلیت نہیں، کوئی اہلیت نہیں کہ اک بندہ صرف تہاڈی صفت ثنا کری جا رہیا اے تے آہندا بئی مینوں ٹکٹ دیو۔ میرے آقا، گزارش ایہہ وے، ایہہ پیارا پاکستان ایس ویلے معاشی بحران دے گرداب وچ پھسیا ہویا اے۔ خدا واسطے میاں صاحب، اللہ پاک نے تہانوں جے اختیار دتا اے، تسیں اک پاکستان دی وڈی سیاسی جماعت دے قائد او، تے خدا واسطے اس ملک دا کجھ سوچو۔ ایسے بندیاں نوں ٹکٹ نہ دیو میاں صاحب، جنہاں کول صرف اکو ای قابلیت اے کہ اے جی اسیں جناب ستاں پیڑھیاں توں تہاڈے خادم آں۔ سر، ایس ویلے سانوں عظیم معیشت داناں دی ضرورت اے۔ میاں صاحب، کسے وڈے معیشت دان نے تہاڈے کولوں ٹکٹ بھاویں نہیں منگی، اوہنوں گھر جا کے ٹکٹ دیو تے اوہنوں آکھو، آ کے پارلیمنٹ چ بیٹھ، ساڈے نال ملک دی معیشت نوں مستحکم کرن دے واسطے آ یار، ساڈے نال ہتھ پوا، پالیسیاں بنوا۔ او پاکستان نوں ترقی کر کے اگانہہ لے چلیے، پاکستان دے غریباں دے واسطے کوئی آسودگی، کوئی آسانی پیدا کریے۔ پیارے میاں صاحب، ایہہ جیہڑے تہاڈے پرانے ساتھی نیں، ایہناں دی لائلٹی، ایہناں دی وفاداری کسے وی شک و شبہ توں بالاتر اے۔ اسیں معترض نہیں اس گل تے۔ ویکھو نا، اک بندے نے بڑی دیر دا پارٹی دے نال چلدا آ رہیا، وفا کیتی اے، تے سر، اوہدے واسطے اوہدے سٹیٹس دے مطابق، اوہدی اہلیت دے مطابق، اوہدی علمی قابلیت دے مطابق بہت سارے عہدے ہوندے نیں۔ کسے نوں نواز لیگ دا سٹی صدر بنایا جا سکدا اے۔ فیر پی ٹی I نے، جیویں ساڈے شہر گوجرانوالہ دے وچ مثالاں موجود نیں، ایہہ ہن وی اک بندے نوں نواز کے تساں جی ڈی اے دا چیئرمین لا دتا اے، اک بندے نوں تساں شفقت کیتی، اوہ واسا دا چیئرمین بن گیا اے۔ سر، ایہناں واسطے بڑے چھوٹے چھوٹے عہدے ہور وی ہوندے نیں۔ جے تساں سارا کجھ نواز لیگ دے ای بندیاں نوں دینا اے، نااہلاں نوں ای دینا اے، تے چھوٹے چھوٹے عہدے بڑے نیں، ایہناں نوں پرچا لیا جے۔ او حضور، قانون ساز اسمبلیاں دے وچ اہل بندے لیاؤ۔ میاں نواز شریف صاحب، تہاڈی عزت ودھے گی، تہاڈی پارٹی دی ستائش ہووے گی۔ خدا واسطے اعلیٰ قانون دان جیہڑے ملک دے واسطے اجیہی قانون سازی کرن کہ ملک دے وچوں جرائم ختم ہو جان، اجیہے معیشت دان جیہڑے ساڈی معیشت نوں چک کے اسماناں تے لے جان، اجیہے پالیسی میکرز جیہڑے ساڈے پیارے پاکستان دی ایکسپورٹ دے وچ اضافہ کرن، اجیہے تجربہ کار کارخانے داران جیہڑے مزید کارخانے لگان دے تہانوں ڈھنگ تے ول دسن۔ تسیں آپوں ایڈے وڈے کارخانہ دار او، عوام نوں روزگار ملے، پبلک جیہڑی اے اوہدیاں محرومیاں ختم ہون، مہنگائی ہتھوں مرن والے لوکی تہانوں دعائیں دین۔ اجیہے بندے پارلیمنٹ چ لے کے آؤ۔ میاں صاحب، اوہ تہاڈے کولوں، میں اگے وی جیویں آکھیا، اوہ بھاویں تہاڈے کول ٹکٹ نہیں پئے منگدے نا، اوہناں دے گھر جا کے اوہناں نوں ٹکٹاں دیو کہ آ یار، توں اک عظیم معیشت دان ایں، تیری پاکستان نوں ضرورت ای۔ پاکستان نوں خوشامدیاں دی ضرورت نہیں، چمچہ گیراں دی ضرورت نہیں۔ پاکستان نوں اجیہے قابل افراد دی ضرورت اے جیہڑے پاکستان نوں پاکستان بنا دین اور پاک کر دین۔ تمام مجرمانہ ذہنیت دے حامل لوکاں توں، شرپسنداں توں، دہشت گرداں توں، پاکستان دے مخالف چلن والے تمام عناصر توں پاکستان نوں پاک کر دین۔ اور جیویں ساڈے پیارے پاکستان دا ناں اے پاکستان، ایہنوں پاکستان بنا دین۔ میاں صاحب، کرنا تے فیصلہ تساں آپوں ای اے۔ اسیں تے مشورہ ای دے سکنے آں نا، تے مشورہ سانوں دینا چاہیدا اے۔ کیوں؟ اوہ ساڈا حق اے۔ بالآخر ووٹ تے میاں صاحب اساں ای پانے نیں۔ ایہہ وکھری گل اے کہ سننے گننے، آلے دوالے بنبناہٹ ہوندی رہندی اے، بھئی نتیجے تے اوہی ہونے نیں جیہڑے ٹی وی تے اناؤنس کر دتے جانے نیں۔ اوہ نتائج نہیں ہونے جیہڑے لوکاں ووٹ پانے نیں۔ لیکن اسیں ایہو جیہیاں گلاں تے یقین نہیں کردے۔ سانوں یقین اے کہ ساڈے پیارے پاکستان دی باگ ڈور دراصل جنہاں مضبوط ہتھاں دے وچ اے، اوہ پاکستان دا بھلا ای سوچن گے۔ اوہ پاکستان دے محافظ نیں تے اوہ پاکستان دا کیویں برا سوچ سکدے نیں؟ اس واسطے سانوں ایہہ یقین اے کہ ووٹ اساں پانا اے تے تساں منتخب ہونا اے۔ تے ساڈا فیر ایہہ وی حق اے کہ اسیں تہانوں ایہہ دسیے کہ میاں صاحب، اساں جو ووٹ پانا تے ساڈی مرضی دا بندہ کھلارو، کسے لائق آدمی نوں کھلارو، کسے اجیہے بندے نوں کھلارو جیہڑا ساڈی وی تے ساڈے پاکستان دی وی تقدیر بدلن دے وچ کوئی حصہ پائے۔ اجیہے بندے نوں نہ کھلارو جیہڑا صرف جناب دی خوشامد کرن دے وچ مہارت رکھدا اے، جیہدی ہور صفت ثنا ای کوئی نہیں، جیہدی واحد قابلیت ایہہ وے کہ اوہ صرف ایہہ ای تہانوں آکھی جا رہیا کہ اسیں کئی پشتاں توں، میرے دادا جی وی تہاڈے جناب خادم اعلیٰ سن، میرے والد صاحب وی تہاڈے ای در دی چاکری کردے رہے تے اگوں میں وی پیا کرنا۔ ساڈے گوجرانوالے دے اک بڑے ای عظیم شاعر ہوئے سن، اللہ بخشے، فوت ہو چکے نیں، اوہناں دا نام نامی اسم گرامی سی مجید لاہوری۔ غالب دے اک شعر دے اتے اوہناں نے تضمین لگائی سی تے اک اپنا شعر گھڑیا سی، اوہ مینوں ایس ویلے یاد آ گیا۔ اوہ شعر انج سی مجید لاہوری صاحب دا کہ 100 پشت سے ہے پیشۂ آبا گداگری، کچھ لیڈری ذریعۂ عزت نہیں مجھے۔ تے مجید لاہوری صاحب دا ای اک ہور شعر اے کہ ہوس اقتدار نے مارا، اس سیاسی بخار نے مارا۔ تے میاں صاحب محترم، جناب ہوس اقتدار دے مارے ہوئے اجیہے ذہنی مریض جنہاں نوں سیاسی بخار چڑھیا ہویا اے اور جنہاں کول واحد اکو ای کوالٹی اے کہ اوہ صرف جناب نوں نواز شریف زندہ باد، نواز شریف زندہ باد ای کر سکدے نیں، ہور اوہناں کول کوئی قابلیت نہیں۔ اجیہے بندیاں نوں ٹکٹ نہ دیو۔ ہن تے چوتھی واری اے میاں صاحب، ہن تے عوام دی آواز سن لو تے خدا واسطے اس پیارے پاکستان دے اگلے مقتدر جیہڑے نیں، اللہ پاک تہانوں بنایا وزیر اعظم، تے اگلی جیہڑی اپنی ٹیم اے، اوہ کوئی اجیہی لیاؤ جیہڑی جو منہوں آکھے، اوہ کر کے وی سانوں وکھائے۔ اللہ پاک سچے صاحب دے حضور ساڈی بینتی اے کہ اللہ پاک اس پیارے پاکستان دے اتے، جیہڑا کہ اللہ پاک دے ناں دے اتے بنایا گیا سی، اللہ پاک ایہدے اتے ہن اپنی خاص رحمت کرے تے کوئی اجیہے حکمران لیائے جیہڑے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے مقلد تے پیروکار ہون تے ساڈے پیارے پاکستان دی تے ساڈے عوام دی وی سنی جائے، ایہناں دی دین وی سنور جائے تے آخرت وی سنور جائے۔ پیاریو، ایہدے نال ہی ہن سانوں دیو اجازت۔ رب راکھا، اللہ بیلی۔ او چل میلے نوں چلیے۔ رونق ہو۔